بسم اللہ الرحمن الرحیم میرے پیارے مسلمان بھائیو، آج میں مفتی طارق مسعود صاحب نو بڑا خصوصی پیغام دینا چاہنا وا۔ انہوں پیغام سمجھ لو یا مشورہ سمجھ لو، ایک مرتبہ درود سماعت فرمایا انشاءاللہ کدی یاد کرو گے۔ وہ پیغام اے وے کہ جدو مرزا انجینئر نے عیسائیاں دا بہانہ لا کے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی طرف لفظ دجال کی نسبت کی تھی کہ پورے ملک پاکستان دے علماء نے آواز اٹھائی کہ مرزا جیلمی نے ساڑھے نبی دے شان گستاخی کیتی ہے، لہذا اے دے ہوتے قانونی کاروائی کیتی جائے۔ علماء دے میت رنگ لائی اور او دے ہوتے قانونی کاروائی کروا کے انہوں جیل دے اندر بند کروا دیتا۔ اس تو بعد مفتی طارق مسعود صاحب دا بیان آیا کہ جناب جڑے شدت پسند علماء نے اپنی دشمنی لیان واسطے لوکاں دے اوتے الزام لگا کے جناب جیلے دعا دے دے انج نہیں ہونا چاہیے۔ مفتی طارق مسعود صاحب نے نالے اے بھی آکھیا کہ مرزا جیلمی نے خود گستاخی نہیں کیتی، اونے عیسائیاں دی کتاب دا حوالہ دیتا ہے تے مرزا جیلمی تے گستاخ دا فتویٰ لان تو پہلا جا کے اس کتاب دے اندر ویکھو کیا کتاب دے اندر اے گل لکھی ہے یا نہیں لکھی۔ تے میں کہنا چاہنا جناب مفتی صاحب او دے اندر گل لکھی ہے یا نہیں لکھی، اے تے بات دی بات ہے۔ عیسائیاں دے پادری دے بیان نال ہی آگے سن کہ جناب اساں پوری زندگی دے اندر اساں یہ جملہ نہیں بولیا تے ساڑھی کتابہ دے اندر بھی اے لفظ دجال دی نسبت تواڈے پیغمبر وال نہیں کیتی گئی۔ تے جناب مفتی صاحب اس نازک موڑ تے آ کے تمام علماء دا ساتھ چھڈ کے تانوں مرزا جیلمی دا ساتھ نہیں سی دینا چاہیے۔ ہن پورا پاکستان تانوں برا بھلا کہہ رہا ہے، تواڈے کلیاں دا مرزا جیلمی دے حق وچ بیان دینا اے مناسب نہیں بندا۔ تے اگلی بات مفتی صاحب اے وے کہ میں بھی کہنا وا کہ منوں سیالکوٹ دے کنیا بندیاں نے آکھیا ہے کہ ایڑا مفتی طارق مسعود ہے نا اے بڑا کتا دلہ بغیر تے بے حیا ہوے، ہن تسی میرے تے فتویٰ بدتمیزی دا نہ لائیو، تہاڈا حق بندا ہے میرے تو فتویٰ لان تو پہلا آ کے سیالکوٹ کولوں پوچھو انہاں منوں اے جملہ بولیا ہے کہ نہیں بولیا، کیونکہ تہاڈا بنایا ہوا قانون ہے۔ تساں کہیا سی کہ مرزا جیلمی نوں گستاخ نہ آکھو، پہلا تحقیق کرو کہ عیسائیاں دی کتاباں دے اندر اے لفظ لکھیا ہے یا نہیں لکھیا۔ تے انج جناب ڈاکٹر میرے تے فتویٰ نہ لائیو بدتمیزی دا برا بھلا کہن دا، پہلا آ کے سیالکوٹی لوگوں کو پتہ کرو کہ انہاں تہاڈے بارے جملے بولے نے یا نہیں بولے۔ تے ویکھ لو جناب مفتی صاحب میں تہاڈی مثال دین لگیاں، یکدم تانوں 5-6 مرتبہ برا بھلا کہہ دیتا ہے۔ انج سارے عوام جڑی ہے تانوں مثال دین لگے سمجھان لگیاں تانوں یکدم 5-6 مرتبہ برا بھلا کہہ رہے نے۔ تے جناب والا مفتی صاحب اگر تہاڈے دماغ کو کھوپڑی ہے وے رائے دے دانے برابر کو دماغ ہے وے تانوں سمجھنا چاہیے ہے کہ میں مرزا جیلمی دا ساتھ دیتا ہے تے ساری عوام جڑی منوں برا بھلا کہندی ہے پئی۔ تے مفتی صاحب ایک اور مثال سن لو، شاید تہاڈی کھوپڑی کام کر جائے، شاید تہاڈی عقل دے اندر کوئی چنگی تے سیدھی گل آ جاوے۔ او مثال ہے وے کہ تسی بیٹھے ہوئے ہو، سامنے تہاڈے والد صاحب آ رہے نے تے ایک بندہ کہنا مفتی صاحب تہاڈے والد صاحب آ رہے نے، تانوں کڈا اچھا لگے گا، تانوں جملہ کڈا پیارا لگے گا۔ تے اگر کوئی بندہ اے کہہ دے کہ مفتی صاحب تہاڈی ماں دا قسم آ رہا ہے، حالانکہ سچ بولیا انہیں لیکن تہاں جملہ بڑا برا لگے گا، پیڑا لگے گا، گندا لگے گا، تسی بھی کہو گے میں بھی کہاں گا، سننے والا بھی آکھے گا او کوئی شرم کر، کوئی حیا کر، بیوقوفی ہو گیا، ڈنگر ہی ہو گیا ہے، ایڈی بدتمیزی کری دی ہے۔ یہ ساڈے مفتی صاحب نے انہاں واسطے ایڈا گندا جملہ نہ بول، بلکہ انہاں دے واسطے انہاں دے والد صاحب واسطے اچھے الفاظ دا چناؤ کر۔ اے کہو گے نا تے جناب والا اگر تہاڈے والد صاحب نو کوئی اے کہہ دے کہ تہاڈی ماں دا قسم آ گیا ہے تے تانوں برا لگدا ہے، تے اگر کوئی میرے کملی والے دے بارے امام الانبیاء دے بارے جنہاں دی شان رب نے پورا قرآن نازل کر چھڑیا ہے انہاں دے بارے کوئی اچھے الفاظ دا چناؤ نہ کرے تے تہاڈا حق بندا ہے کہ او تانوں بھڑا لگدا تے سانوں بھی بھڑا لگدا ہے یا ساڈے نبی واسطے اچھے الفاظ دا چناؤ نہیں کردا۔ تے مفتی صاحب ویکھ لو اگر تہاڈے باپ دے بارے کہا جاوے کہ تہاڈی ماں دا قسم آ گیا ہے تے تانوں پکی گل ہے غصہ لگے گا، لیکن مرزا انجینئر نے میرے تے تہاڈے پیغمبر واسطے کڈا گندا جملہ بولیا ہے کہ عیسائی جڑے نے میرے کملی والے نوں معاذ اللہ دجال نسبت دیندے نے تے تسی پھر بھی مرزا انجینئر دی ہیلپ کردے پیو، دی امداد کردے پیو، اودی سپورٹ کردے پے، تانوں شرم ہونی چاہیے، تانوں حیا ہونی چاہیے۔ تے مفتی صاحب میری گل دا غصہ نہ کرو، ہن میری آخری گل سن لو
کہ ہن بڑی عوام ہے جڑی تانوں گالم گلوچ کر دی ہے پئی او کیوں کر دی پئی ہاں یاد آیا او تا کر دی پئی کہ ایک مرتبہ تہاں بیان دیتا سی اڑے حکمران نے نا اے بڑے پٹھے کام کردے نے پے غلط کام کردے نے پے تے تساں کہے سارے رل کے حکمراناں نوں گالاں کڈو شاید انہاں نوں شرم و حیا آ جاوے تے مفتی صاحب جڑا بندہ ٹویا کسے پاسے کڈدا ہے پہلا او ٹوئے وچ آپ ہی ڈگدا ہے تے جناب والا مفتی صاحب تہاڈے کہن دے اوتے حکمراناں نوں کسے گالاں کڈیاں نے یا نہیں کڈیاں لیکن اے پکی گل ہے تہانوں ہن گالاں بڑیاں ہی پے رہیاں جی مفتی صاحب میں تے حیران اس بات تے ہاں کہ تہانوں نہیں پتا کہ اے نبی دی شان تے کیڑی کیڑی گستاخی کیتی ہے قرآن دی شان تے کیڑی کیڑی گستاخی کیتی ہے اور میں گل کراں گا گلاں لمیاں ہو جان گیاں تہانوں پتہ وے کہ اے نبی دے بارے لفظ چھوکرا بولیا ہے تہانوں پتہ ہے اینے کہا سی کہ اگر کوئی ہن قرآن پڑھدا ہے او انج ہی ہے جویں فرنچ زبان وچ کوئی گالاں کڈدا ہے اللہ معاف فرمائے قرآن پڑھن نوں اے گال ہی آکھے نبی واسطے لفظ چھوکرا بولے میرے کملی والے واسطے لفظ 2 نمبر بولے ہن نے میرے کملی والے طرف لفظ دجال دی نسبت کیتی ہے کہ تسی یہ بھی کہہ رہے ہو جناب تحقیق کرو جا کے عیسائیاں دی کتاب تے گل لکھی کہ لکھی تے جناب والا جڑے بندے تانوں گالاں کڈن دے نے نا انہاں نوں پھر کچھ نہ آکھیو تسی پھر اپنے قانون دے مطابق جا کے پتہ کرو کہ انہاں لوکاں تانوں گالاں کڈیاں نے یا نہیں کڈیاں کہ لہذا مفتی صاحب ہجے وقت ہے وے ایس بندے ساتھ چھڑ دو وے لو اس بندے دی نصرت دی وجہ تو تانوں بڑے بڑے علماء سمجھا رہے نے مولانا مفتی عبد الواحد قریشی صاحب تانوں انہاں بھی سمجھایا ہے پتہ نہیں تانوں سمجھ آئی کہ نہیں آئی لہذا سے پھر بھی تہاڈے واسطے دعا کر رہے ہیں کہ اللہ تعالیٰ تانوں عقل سلیم نصیب فرمائے اور اللہ تعالیٰ تانوں حق اور باطل دے وچ فرق کرن دی اور انہوں سمجھن دی توفیق نصیب فرمائے